الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يسألونك عن الساعة أيان مرساها. آمنت بالله صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا مكين قلوب المؤمنين. صحیح العقیدہ سنی حنفی حق مذہب رکھن والے مسلمان بھائیو السلام علیکم. حمد و درود تو بعد عاجزانہ مؤدبانہ فریاد ہے حق تعالی جل مجدہ الکریم دی مقدس عظیم بارگاہ دے اندر خالق کائنات بندہ ناچیز نو دور حاضرہ دی ہر خطا ہر غلطی خصوصاً نفس و شیطان دے فتنیاتوں دائمی پناہ بخشے. اپنے پیاراں دا صدقہ دین حق دے حق فقیراں دا صدقہ رب العالمین جل مجدہ الکریم بندہ ناچیز نو کلمہ حق بولن دی توفیق عطا فرماوے. دوستان گرامی، ایصال ثواب واسطے اج دی مبارک محفل دا اہتمام بزرگوارم مرحوم مغفور جان محمد جنہ دے واسطے اج دی اس پاک محفل دا اہتمام کر کے انہاں دی روح تک ایصال ثواب دی نیت ارادہ ہے کہ اللہ تعالی اپنی رحمت دے صدقے انہاں تک ایصال ثواب پہنچائے. مولا کریم اپنی رحمت دا صدقہ سونے حبیب دی عزت شان دا صدقہ مرحوم دی مغفرت فرمائے بخشش فرماوے قبر دی مشکلات آسان فرماوے. عزیزم، مختصر وقت دے اندر میں جناب دے سامنے جس موضوع تے خطاب کرنا ہے اس دا عنوان دس دینا قیامت دیاں نشانیاں. توجہ نال آکھو سبحان اللہ. ابتدا دے اندر میں جناب نال ایک گل کر کے نا تنبیہ ساڈا دل دکھ دا جدوں مسلمان دی حالت کیفیت ویکھی دی نا ساڈا دل دکھی ہو جاندا ہے یار مسلمان رہ کس طرح دے گئے. محبوب خدا صلی اللہ علیہ وسلم دے یار صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین اہل بیت کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین اولیاء اسلام دی تاریخ پیچھے دس رہی ہے کہ انہاں اللہ رب العالمین دے قرآن تے خود تلاوت بھی کی تھی، عمل بھی
قرآن تے قربانیاں بھی انہاں کیڑی کیڑی مال دی بھی قربانی انہاں دتی، ملک دی قربانی بھی انہاں، اپنی جاناں دیا قربانیاں بھی انہاں اللہ تعالی دے قرآن تے دتیاں، اور اے اسلام دی تاریخ پڑھ سکدے ہو مولا حسین دا کربلا۔ لیکن اساڈے تے افسوس ہے کہ نبی دے یار صحابہ علیہ بیت تو قربانیاں بھی قرآن تے اولاد کو آ گئے، اساڈا تے قرآن تے عمل کرنا تے بڑا دور ہے، سنن دا نہیں پتہ قرآن کیویں سنے، سنن دا نہیں پتہ، سنن دا بھئی دین علی محفل چ سبا کہ عالم دا خطاب سنن واسطے بانا کیویں، ای بان دا پتہ ہی کوئی، گوڈاں تو ہاتھ لا کے بو یہ کھان دا ڈیرا نہیں، گوڈاں تو ہاتھ لا بو تھلے تھلے مار لو، گوڈاں دے تے ہاتھ نہ ہو، ایک دوسرے نال گل نہیں کرنی، اگاں پیچھے نہیں ویکھنا، کیونکہ میں حدیث نبی پاک دی سناونی ہے تے ساڈا اسلام ادب دا مذہب۔ امام مالک رحمت اللہ تعالی علیہ سرکار شریعت دے امام سونے حبیب دی حدیث مبارک پڑھا رہے، بچھو آ کے ڈنگ مارے چہرے دا رنگ بدلے، حدیث نہیں روکی، پھر ڈنگ مارے، پھر مارے، 5 وارا بچھو ڈنگ ماردا رہا، شریعت دے امام دے چہرے دا رنگ بدلدا رہا، پر مصطفیٰ کریم دا مبارک فرمان انہاں جو سنا رہے سن انہاں روکا نہیں، وہ ادب والے سن۔ تو عزیزم جو میں بیان کرن لگا نا اپنی اور امت مصطفیٰ دی اصلاح دی نیت نال میں اج دا بیان کرنا ہے۔ قرآن حدیث دین اسلام سنن دا مقصد نہیں ہوندا ایدو سون تے ایدو کڈ، یہ عمل کرنا قرآن تے پیر کرے، مولوی کرے، داڑھی والا کرے، ہاں جٹ لوگ ہیں، یہ غلط ہے۔ جس محبوب خدا دا کلمہ پڑھے، سارے نبیوں دے رسولوں دے سردار دا کلمہ پڑھے، محمد دے قرآن دے دین دا جو جو حکم اوندے تے بندا جاسی اوندا عمل کرنا اوندے تے فرض ہے۔ میدان معاشرے چاپا کہ میرا اللہ سجاٹا سے اس گل نال آپا چھٹنا کوئی نہیں، بھائی 3 گھنٹہ دی فلم پکا لیندے ہو تے 1.5 منٹ دی دعائے قنوت اتھا جٹ سی جٹا سے ہی نال گال نال اتھا چھوٹ چھوٹا کا نہیں تھی ہونا، یہ فرض ہے تیرے تے۔ اسلام دے موٹے موٹے مسائل پاکی پلیتی حلال حرام یہ سارا تو پڑھ سکھ، وائی بیتی دا وقت ہے تے دعائے قنوت نو یاد کرن دا، غسل دے فرض یاد کرن دا، جنازہ دے دعاواں یاد کرن دا وقت کونی۔ 70 سال عمر ہو گئی، غسل دے فرض نہیں، 4 5 بالاں دا پیو وے، جویں شریعت دسا انج غسل ہے وہ کہہ نہیں آندا۔ اے میری ایک ابتدا سی جڑی سینے دی جلن نو میں جناب نال کر دتی ہے، راضی رہو تیری مرضی، ناراض ہو تیری مرضی۔ ہن میں موضوع والے پاسے آ رہا ہاں، ایک مفصل حدیث محبوب خدا صلی اللہ علیہ وسلم دی، جس دے اندر محبوب خدا نے قیامت دیا نشانیاں 15 گنیاں، صحابہ پاک بہ کے اہل سنت دا ایمان ہے مصطفیٰ کریم دی زبان مبارک دا ایک ایک حرف سچا ہے، برحق کے وحی خدا ہے، کیونکہ نبی بولدا ہے جب رب سونا فرماندا ہے تو نبی بولدا ہے۔ اللہ تبارک و تعالی جل شانہ نے اپنے حبیب نو کل کائنات دے علم عطا کیتے،
پر اج دے موسلے دی مرضی او سمجھے بے کانڈ پچھوں دا خبر کوئی نہیں تیندا اپنا نصیب اپنے ایمان دا کنڈا کرے گا۔ اہل سنت دا مذہب اولین آخرین جنتیاں دے دوکھیاں دے تمام اسماء پیو ڈاڈے سمیت ساڈا رسول جاندا ہے کہ جنت جاونا ہے کہ جہنم جاونا ہے۔ سمجھ آ رہی؟ خود علم رکھدا ہے، قیامت دا علم بھی محبوب خدا نو ہے، تا کر کے مدینے دے تاجدار نے فرمایا قیامت جدو آنی ہے نا دن ہونا ہے جمعہ دا کادا میرا رکھو توجہ جنہیں مہمان نے نامنا ہے انہاں جو بامبا لے کوئی نہیں آمنا میں تو ڈرو بامبا لایا کوئی نہ ہون نہ بھی کھایا میں پہلے جناب نو ادب نال عرض کیتی تے ہن میں کاوڑ کٹے تھا ہن تو جا ویکھا تے میں دعا قنوت سن سا جا ایਂ کیتا کہ جا اٹھی دعا قنوت سنا خور لگی نہیں یا خود گواہی دیو بے فلم تے جدو 60 بندہ بیٹھا ہوندا کوئی ایک بندہ اور پر ویدا ہو ایویں تار آن نہ بننا ایویں کت ٹی وی تے کت محمد دا قرآن دن ہونا جمعہ تاریخ 10 مہینہ محرم سال محبوب خدا نہیں دسا علم ہے پر دسا نہیں بزرگاں کروڑا حکمت لکھین راوے ہوں اگر میں انہوں سال دس گیا تے نہ غفلت وچ پے جانا ہے نہ سال گننا ہے خیر توبہ کر گنسایا جے 5 سال پین 6 پین 4 سال پیا صحیح اکلے سال آمنی ہے ایک حکمت اے ہے بھی اللہ دا قرآن فرماندا قیامت آمنی ہے اچانک تے جے حبیب سان دس دے تے حبیب دی گل تے قرآن انہاں دا اختلاف بندا سی تے اے کیویں ہو سکدا ہے محبوب خدا دی زبان قرآن دے خلاف بول لے علم ہے سال دا کدوں اڑی ہے پر دس ہے کہ قرآن برحق کے جیویں قرآن فرما گیا نا جی قیامت آنی اچانک ہی اڑی سن نہیں دسیا سال لیکن قیامت دے قریب جڑے گناہ ماحول معاشرے دے اندر عام ہونے سن اور انہاں دے قریب قیامت آنی سی محبوب خدا او نشانیاں او جرم اور گناہ او دس گئے تاکہ میری امت جب او اپنے ارد گرد ماحول معاشرے او جرم ویکھن او گناہ ویکھن بھئی آ گناہ قیامت نیڑے سمجھن سا نال توبہ کرن ایمان بچاون تے جنت جاون قیامت دیا نشانیاں 2 قسم وڈیاں تے چھوٹیاں علامات صغرا علامات کبرا وڈیاں نشانیاں دجال آمنا ہے جائے بندے کو آکھنا مر وانجو مر ویسے آکھنا جی پو می آ جا آ ویسے فصل کو آکھ سی اگ پوسی ختم تھی ویسے حکم منن والے جہنمی ہو سی کئی کمزور ایمان حکم منے سے آج امریکہ کو من نہیں کھڑے جی اسی نے بھی وقتی طور اپنا اللہ ہوئے اوتھے نکلتے اچھا یار ہے مول بھی آندیا کرتے بڑے مول بھی آگئے مرو ساکو نہیں پتہ قبر کی یہ سہارا پایا چاپا خان ہے ملکہ چودھری اتے بیٹھے ہیں ویچ وڑ سے دے پتہ لگ سے کی ہے وڈیاں نشانیاں دجال آمنا امام مہدی علیہ السلام عیسیٰ علیہ السلام ساڈے نبی دا کلمہ پڑھاونا شریعت مصطفیٰ دے عمل کرنا تبلیغ محمد دے دین دی کرنی دجال نو نہ قتل کرنا اے وڈیاں نشانیاں اے تے جے ظاہر نہیں ہویاں لیکن جو چھوٹیاں نشانیاں محبوب خدا دس گئے او ماحول اس پوری او میں گنن لگا او حدیث رسول اللہ دیے اے خود میڈیاں آپ دیاں گہلی کہنی جس رسول دا کلمہ پڑھے ہوں رسول دی گہلے صدقے جاواں میرے آقا نامدار ابد قرار صلی اللہ علیہ وسلم اپنے یاراں دے نال
مسجد مبارک دے اندر بیٹھے نے سجے پاسے صدیق اکبر، کھبے مولا عمر، سامنے عثمان غنی نال بیٹھا مولا علی ہے۔ ہاں انج دے یار محبوب خدا دے بیٹھے تھن۔ حضور نے فرمایا اذا فعلت امتی 10 خصلة حل بها البلاء قیل وما ہے یا رسول اللہ اذا کان المغنم دولا وزکاة مغرما وعطا الرجل زوجا وعق امه وبر صدیقه وجفا اباه وارتفعت الاصوات في المساجد وكان ضغيم القوم ارذلهم وشربت الخمور ولبس الحرير واتخذت الكائنات اے محبوب خدا دا فرمان ای عربی لجپال دی مبارک عربی زبان ای ہون تے اٹینشن سٹندے تیز نو پرابلم ہون تے دنیا جاتی انگریزی تے لگا کھڑا یا کہ میرا بلڈ پریشر اتنا ہویا کھڑا ہے۔ میں کھاو یارا کتھو بندہ او جدے دیسی بندے لے آوے جنہ دے اندر ایمان آلا سی سادہ سن غیرت ایمان کٹ کے بریا ہوتا سی۔ ہون انگریزی تے آ گئی ہے بندہ وی آئی پی بن گیا نو پرابلم تے بڑیاں گلنا کرن لگ پہ پر ایمان دی خبر کوئی نہیں۔ صدقے جاواں میرے آقا نامدار نے فرمایا یارو جب تھوڑے اندر 15 کام 15 خصلتاں بھڑیاں گناہ جرم علانیہ تھوڑے اندر عام ہو جاون گے مڑ سمجھ لیا جو مولا تعالی دے طرفوں ایک عذاباں دا سلسلہ تھوڑے تے ٹوٹ پینا ہے۔ عذاب اللہ تعالی دے تھوڑے تے شروع ہو جانے نے۔ توجہ ہے صحیح؟ او میرا بھرا موچھالا ہن پیچھے نہ ویکھ یا اٹھی تے اوتے باہر جا کھلو لگ دے ٹپ دے نو ویکھ تے مڑ آ جاوے محفل وچ بیٹھ تے ہن کنی نہ بننی۔ میں تے کو پہلے ادب نال آکھا بے کنی تروڑ کے نہ دیکھ میں تیرے نال میں جتنا آج مصروف ہاں اور جتنا میں سفر کرنا تینوں نہیں خبر اور جو مینوں تکلیف ہے تینوں نہیں خبر۔ مینوں میرے استاد نے فون کیتا وگرنہ میں تو سب پورا علاقہ ہوا میں کہنا میری مصروفیت۔ میں رات ملتان محفل پڑھی ہے، آج رات لاہور پڑھتا ملتان انے لاہور انے اتھا رات پڑھ کے وال راتوں رات ہٹ کے سویرے محل سی پڑھتا ایڈا پھوڑا ای ہاتھ لا کے جوان ڈٹھا گواہی لے لو بخار ہے میں پھوڑا نال گڈی چھیک پاسے تے بہنا 400 کلومیٹر 500 کلومیٹر ہی میں ایک پاسے تے ونجنا لاہور چوں تے پمنا جی ہاں جی تے تو وال کنہیا مروڑ تے دیکھیں تیری مرضی۔ میں تواڈے کول کوئی فیس نہیں منگی جی 30,000 لائے تے میں بیٹھا ہوں میری مجبوری ہے کہنا دین دی نیت نال لے بیٹھے تو سن ہاں تیرا ایمان جڑے تے کو اپنی آخرت قبر دا پیار آوے تے کو فکر لگے یار میں مسلمان ہاں میں جڑے ابتدائی مسائل پاکی پلیتی غسل فرض واجبات میں یاد کرا یار قبر تے مینوں دنیا چھڈ جاونا تو میرا مسلمان نہیں میری سدھی نہ ہوئے ایمان نال تو خود گواہی دیو 1000 بندہ جنازے چ تے 900 کو کہہ نہیں آندا جی ہاں اچا ہو کیا سبحان اللہ۔ میرے آقا نامدار نے فرمایا 15 جرم گناہ اعلانیہ جدو تواڈے اندر پائے جاون گے مولا تعالی دے طرفوں عذاب دا ایک سلسلہ ٹوٹ پینا ہے مر رب دے عذاب دیون دی کوئی ایک ون کی نہیں لکھاں ونکاں دا رب دا عذاب ہی کسے نو بھوک دا عذاب دیندا ہے کسے نو دکھ دا دیندا ہے کسے نو لا علاج مردہ لا چھڈیاں کسے دی اولاد نافرمان کر چھڈی کسے دی جناب بیوی نافرمان ہو گئی ہے کسے نو جناب وسیب دے اندر تانا تلا چھڈیا ہوئے لکھاں ونکاں دا مولا دا عذاب ٹوٹ پینا ہے اے نبی دا فرمان ہے۔ صحابہ جدوں سنیا تے عرض کردن یا رسول اللہ او 15 کم کی نے میرے آقا نامدار نے فرمایا اذا کان المغلم دولا میری امت
زکات مال غنیمت نو اپنا مال سمجھ کے کھا جاوے گی. وہ مال غنیمت کی ہوندا ہے جب اسلام دی حکومت ہوے بادشاہ فوج تیار کرے کافراں دے نال محمد دی فوج جالنا مقابلہ کرے اسلام دے بادشاہ دی فوج کافراں نو مارن قتل کرن کئی نس جاون کئی مر جاون انہاں دا جڑا جنگ دے میدان دے اندر جڑا مال انہاں دا سٹ کے ٹر جاون مسلماناں دے ہتھ آ جاوے او مال غنیمت ہی مسلماناں دے بادشاہ دی حکومت دا جڑا خزانہ بندا لائے لائے کے سامبی اوندے اے خزانہ بھی مال غنیمت ہے. حضور نے فرمایا اے مال غنیمت نو میری امت اپنے پیو دا مال سمجھ کے کھا جاسی. جیڑا بادشاہ بن سکے سی میرے پیو دا اج ویکھ لے کماوے تو کھاوے حکومت عیاشیوں کرے حالانکہ حق بندا سی مسلمان روز جتھے بادشاہی دی بادشاہی پہ بس بھی ہے حق بندا سی پاوے مشرق کے مغرب شمال جنوب پاکستان دا جتھے جتھے کوئی قریب بھوک نال پہ مردا ہے او مال غنیمت پہنچاونا اے حاکم تے ضروری سی. پر لانتی آپ ہی کھا رہے دکھ لگدا قسم خدا دیا ساڈیاں دھیاں بہنا میں اکھ نال ویکھا روڈ تے کم کر رہی ہیں جدوں بندہ نہیں ٹر سکدا گڈی دے اندر اے سی لا کے چلدا ہوئے ہاں جدوں موٹر سائیکل چلیندا آندا یارا میرے منہ تے انگارے پہ وسدر ایڈی گرمی دے اندر میں اکھ نال ویکھا مسلمان بھی تھی سر تے ٹوکنا چاہتے روڈ پہ بناندی ہے میں کھوا لکھ لعنت ہو جے بے ایماناں ظالم حاکمت جنہاں مسلمان نہ دے عزتاں نو روڈاں تے روڑ چھڈیا ہوئے. ہائے مجبوری نال بی بی کھڑی ہے مجبوری نال کھڑی ہے قدم خدا دی کیڑا بندہ جڑا گھر دے اندر سردا ہوئے تے دھوپ وچ کھڑو تے محنت کرے نہ سجنا ہاں اے محض مجبوری دی خاطر آ گئی ہے. ہن ذرا توجہ فرماوی میرے آقا نامدار نے فرمایا حکومت دا مال جڑا مال غنیمت اپنے پیو دا مال سمجھ کھا جاون گے اے نشانی قیامت دی ہونی ہے. اگے میرے آقا نامدار نے فرمایا وعطا وزکات مغرما اے زکات نو میری امت زکات دو من نو چٹی سمجھ سی. کی سمجھ سی جیویں زکات چٹی دیندے آؤ کھندے نا بندے نو بندے گناہ کو نہیں کیتا تے پولیس پھاد لیا تے ہن چٹی دیندا پیا بندہ تے چوری میں کو نہیں کیتی تے 70,000 دے ہوئے کیڑا دل سوڑا پوندا. حضور فرمایا ایویں دل سوڑا پوسی زکات دیون تے ہاں چٹی سمجھتے نا. حضور فرمایا میری امت زکات نو چٹی سمجھتی ہے کہ زکات فرض پیسے دے اوپر چلیواں حصہ رقبہ دی جنس تے ویواں حصہ اے فرض اللہ کیتا اللہ دے رسول کیتا مولی نے کیتا. اج زکات دینا امت چھڈ گئی نہ پیر دیندے نہ مولوی نہ عوام نہ ملک نہ چودھری نہ فیکٹریاں والے نہ رقبہ والے نہ جائیداداں والے کو بینک وچ پیسہ پیا آپ دا مذہب لکھاندے شیعہ لکھو ہے برال لکھائی شیعہ کھڑا کیوں وہ زکات نہ میرے پیسہ تے لگ بن جائے مرے زکات دی خاطر مذہب بدلائی کھڑا او تھیندا پائے واہ واہ مسلمان ہن ہاں کئی ورلے موتی لے تری داڑیاں تے سجدے نہ دیکھی اتھے ایمان کوئی نصیب والے لے جا تے ایمان تے جنت لبنی ہے. جی کیا سبحان اللہ. اگے میرے آقا نامدار نے فرمایا وَأَطَاعَ الرَّجُلُ زَوْجَ مرد اپنی گھر والی دی فرما برداری کرے گا تابع رہے گا جائز حکم بھی مننے گا گھر والی دا نجائز بھی مننے گا لیکن ماں دی نافرمانی کرے گا ماں دا نافرمان ہوئے گا گھر والی دا فرما بردار میرے بالا دی ماں حکم تے کر میں آدھرا ماں غیران دے دروازہ تے جاتے روٹی کھا رہی ہے انو جناب کوئی غیرت نہیں لیکن بیوی دا ناز نخرہ اٹھا رہا محنت کرے چوک کرے جو کرے ہر حکم جائز نہ جائز اے داتا بداری لیکن ماں رس گئی ہے انو مناندہ ہی نہیں بیوی رس جاوے پاگلا تے سٹ دا برادری دو بندے کٹھے کرداندہ یار منا دیو پنجایت کردہ صبح کردہ شام کردہ یہ ویکھے نہیں پہ بندی پاگلا تے قدمہ تے گھر والی دے سٹتا دا میری بالا دی ماں میری عزت دا سوال ہے میری عزت رکھ لے سچ فرمایا محبوب خدا حبیبہ اونا لانتیاں نو کی خبر تیدے علم مبارک دی شان کے
وڈیے 1400 سال پہلے مدینے چ بہ کے اج آساں پھیڑیاں نو ویکھئی جویں ویکھئی سچ ویکھئی اج ماواں رلدیاں پھردیاں نے بیوی دا ناز نخرا وے او ماں جس لاڈ پیار نال پتر پالا جایا وے جے نہیں سی جمیا تے منتا من رہی ہے جو پیر سنیا آیا بیٹھے دعاواں کرا رہی ہے درباراں تے جا تے منتا کھڑی من دی مولا فضل کر مینوں پتر مل جاوے آخر اللہ سونا پوری کردا وے بی پاک نو بی نو جناب حمل ہو گیا احتیاط کر دیے اے کھانا تیار نہیں کھانا اے گل تکلیف دے گی اے کھانا نقصان دے گا پتر نو وہ پیٹ دے اندر تے رکھ کھاون پیون تے بی بی پابندی لا کے محض تیرا خیال رکھدی ہے تاں لتر مرے نا اندھی تھئی بیٹھی ہیں چھتی تھئی بیٹھی ہیں ڈوب نہیں مرنا ماں کو لقب بولے وظالمت کو قتل چکر کر دے سر لگ دی پئی ہے شاپ پر جو آیا رات کو شام کو لنگھے سیب انار انگور مٹھائیاں شاپ پر نال ماں دے اگوں شاپ کر کے لنگھی گھر والے کو اندر ڈٹی بیٹھا ہے ماں سویرے پوچھئی چا شاپ پر کے اوے اماں دوائیاں دی میرے ڈھڈ وچ پیڑا اوہ پتہ لگدا کیلے دے چھلکے روڑی تے گئے چنگی ڈھڈ پیڑ بنائی اِڈے انج قربانیاں